معزز سامعین کرام، شائقین حضرات، جملہ شعراء کرام، اج دی تقریب دے دولہا، ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ بسلسلہ شادی خانہ آبادی، بھائی وقاص کاشی صاحب، اساں تساں رل کے اکٹھے ہوئے آں۔ مختصر جہی حاضری ہے، انشاءاللہ اپنے توں سینئر شعراء نوں سنساں۔ بہرحال جیہڑی دیر بہنا، داد تالی دی صورت وچ ہووے یا بول چال کے ہووے، داد ہونی چاہیدی۔ اسی وی کافی سفر کر کے آئے آں۔ زرخیز علاقے چکوال دی سرزمین، باذوق لوگ نے، تھوڑی جہی توجہ کریسو، انشاءاللہ مزہ آسی۔ تمام شعراء توں اجازت لیندے ہوئے اپنی حاضری دا آغاز کریساں۔ ملک جی، کہ حسینی لشکر کا جس کو سالار بالا کہتے ہیں۔ واہ واہ۔ ملک صاحب، حسینی لشکر کا جس کو سالار بالا کہتے ہیں، اسلام میں اس کے کردار کو نرالا کہتے ہیں۔ واہ واہ، کیا بات ہے۔ حسینی لشکر کا جس کو سالار بالا کہتے ہیں، اسلام میں اس کے کردار کو نرالا کہتے ہیں۔ اور 18 لاکھ آنکھ میں تھا جس کا ڈر ٹپکتا، میرا مرشد ہے اسے علموں والا کہتے ہیں۔ واہ واہ، کیا بات ہے۔ جڑ جڑ جاگدے کل ایمان یک زبان نعرہ حیدری۔ بہت مہربانی، میرا مشاعرہ ہو گیا۔ سردار فیض کنڈ صاحب، بھائی ابراہیم صاحب، بھائی سفیر صاحب، ملک طاہر محمود اعوان صاحب، بہت مہربانی۔ بھائی رستم جایا صاحب، بھائی نوید، ساؤنڈ سسٹم، بھائی دی نذر دوہڑا۔ نوید بھائی، تہاڈی نذر قطعہ کہ حسینی لشکر کا جس کو سالار بالا کہتے ہیں، اسلام میں اس کے کردار کو نرالا کہتے ہیں۔ واہ واہ۔ اور 18 لاکھ آنکھ میں تھا جس کا ڈر ٹپکتا، میرا مرشد ہے اسے علموں والا کہتے ہیں۔ واہ واہ، کیا بات ہے۔ مہربانی۔ اور اک ہور قطعہ بالی صاحب، سپیشل تہاڈے واسطے۔ جدن سوچینا عجیب دل وچ ہوندی مینوں بے چینی اے۔ واہ واہ، کیا بات ہے گوندل صاحب، بہت اچھے۔ بالکل زندہ حقیقت تے تھوڑی جہی کوڑی۔ جدن سوچینا عجیب دل وچ ہوندی مینوں بے چینی اے، جو گلاں کردے نے انقلابی تے بندہ بندہ خمینی اے۔ واہ واہ۔ اے اج دا مسلم دسا نا مینوں، توں کیہڑے مذہب نوں جازی مندا ایں؟ اوئے کم کریندے یزید آلے تے نعرے لیندا حسینی۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے گوندل صاحب، بہت اچھے۔ بہت شکریہ۔ کم کریندے یزید آلے تے نعرے لیندا حسینی اے۔ اک ڈار صاحب دے دوہڑے توں آغاز کہ چوہدری رستم جایا صاحب، ڈار صاحب، ملک طاہر محمود اعوان صاحب، سردار فیض کنڈ صاحب، تینوں ٹھڈی ہوئی دار تاں آکھیا ہا، ضلع کملیا اے کملے۔ واہ واہ، کیا بات ہے۔ دراگی آلیو، زوردار تاڑی ہونی چاہیے۔ گوندل ساڈا مہمان ہے، ذرا جاگ کے بہنے، کوئی ماحول بناؤ، کوئی چسکا وکھاؤ۔ او کسیں گئے یار۔ بڑی باذوق عوام ہے چکوال دی، مشاعرے اتھے پڑھدے رہندے آں، بڑے لوگ سنن آلے نے، تھوڑی جہی توجہ کریسو۔ تینوں ٹھڈی ہوئی دار تاں آکھیا ہا، ضلع کملیا اے کملے۔ اوئے ساری عمر دے بھارے کوئی نوں چیندا اے، عارضی پیار دا لے آئی۔ واہ واہ۔ تے ہن ویکھ کشیشہ دل اپنے وچ رسوائی دی کتنی کھی آئی۔ اے جتھے سر دیندا اے انہاں لگدیاں توں ہویا اج تائیں حاصل کی؟ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے گوندل صاحب، بہت اچھے۔ مہربانی۔ ہک ہور دوہڑا کہ میرے بخت دے لوڑ وراگ بھلا کے ودا غیر معیاری آدھیں۔ ملک وقاص ہو۔ میرے بخت دے لوڑ وراگ بھلا کے ودا غیر معیاری آدھیں۔ او کدی دیندا اے ناں بہروپیے دا، کدی درد مداری آدھیں۔ واہ واہ۔ اور منگاں جدن وی بھیک زیارت دی، افسوس بھکاری آدھیں۔ اور میرا کل تائیں خود درباری رہ کے اج من درباری آدھیں۔ اج من درباری آدھیں، زوردار تاڑی ہونی چاہیے یار۔ بہت مہربانی۔ میرا کل تائیں خود درباری رہ کے اج من درباری آدھیں۔ اگر مزہ آ رہیا تو ڈار صاحب دے اک ہور دوہڑا سنا لواں، شعراء حضرات دی اجازت ہو کہ جیں بشر جناب دی نگری وچ کدی جتی وی ادب توں پائی نہیں۔ واہ واہ۔ جیں بشر جناب دی نگری وچ کدی جتی وی عدم تپائی نہیں، اوہنوں مارنے تیر بے تکیاں دے، توئے منصب دی دانائی نہیں۔ واہ واہ۔ تینوں ویکھ کے، دوہڑا بھل گیا میں، اک ہور سنا دینا کہ اے سنگ دل غرضوں دور دے وچ کسے کوئی نہیں نیک صلاح دینی۔ سردار فیض، توجہ۔ اے سنگ دل غرضوں دور دے وچ کسے کوئی نوں نیک صلاح دینی۔ اج پچھوں کنڈی وڈھنا عادت ہے، کر منہ تے ڈھیر مداح دینی۔ واہ واہ۔ اور انجے ویہدیاں ویہدیاں کپراں وچ بیڑی جہازی بول ملاح دینی۔ اے جیہڑے جیندیاں جانوں نہیں بندے، انہاں مویاں کی ارواح دینی۔ واہ واہ، کیا بات ہے۔ بہت مہربانی۔ اور چکوال دی سرزمین تے کھلو کے پڑھدا پیاں کہ وڈے حوصلے نال میں سن باہنداں، گلے جاہ جاہ صاحب کریندن۔ واہ واہ، واہ واہ۔ وڈے حوصلے نال میں سن باہنداں، وڈے حوصلے نال میں سن باہنداں، گلے جاہ جاہ صاحب کریندن۔ میں جو مخلص ہو کے ٹردا ہاں، اگوں مڑ کیوں او جھنکیندن؟ ہک قول انہاں نوں دس چھوڑو، وڈے بالکل سچ فرمیندن۔ اے سوٹی واہندیاں جہازی ماریے تاں سر لازمی داند سڈیندن۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے گوندل صاحب، بہت اچھے۔ بہت مہربانی۔ بڑی مہربانی جناب ملک وقاص المعروف کاشی، حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار۔ ملک طاہر محمود اعوان صاحب، راجہ عتیق صاحب۔ چنگے بے شک جرات توں ودھ کریے، کم ظرف نبھا نہیں سکدے۔ واہ واہ۔ بنے بھیڑ تاں بھیڑ اچ چھڈ ویندن، بھارے سجن دے چا نہیں سکدے۔ تے ساری زندگی وچ کم ظرف جیویں کر قطعاً وفا نہیں سکدے۔ انجے جہازی چنگیاں کیتیاں نوں بندے رات بھلا نہیں سکدے۔ زوردار تاڑی ہونی چاہیے یار۔ بہت مہربانی۔ گلاں، ملک طاہر محمود اعوان صاحب، بھائی الفت صاحب، گلاں ڈھیر تے بہتیاں کرن آلا میں مندا نہ ہوشیار ہوندا اے۔ اوہ جہازی آپ لٹی باہندا اے، جیندا لٹن ہی لٹن وپار ہوندا اے۔ واہ واہ۔ تے رنگ نقلی کدوں تائیں تک سکدا اے، ایہہ تاں لاہنے کان تیار ہوندا اے۔ جیہڑا زخم چھپا کے ہس لیندا اے، میرے کان تاں او فنکار ہوندا اے۔ واہ واہ، کیا بات ہے جہازی بھائی، بہت اچھے۔ اور دلا چھڈ دے ایہو جہے سنگ نوں، جتھے اگلا گل دا پھاہ سمجھے۔ واہ واہ۔ بھائی جان، کے کرنا اے ایہو جہے حاکم نوں، جیہڑا رعیت دی قطعاً نہ آہ سمجھے۔ تے کوئی ایہو جہا نسلی لبھ جیہڑا تیرے ساہ نوں اپنا ساہ سمجھے۔ کر آپ نوں جہازی اس قابل، تینوں خلقت ملک دا شاہ سمجھے۔ واہ واہ، کیا بات ہے گوندل صاحب، بہت اچھے۔ سائیں کیوں اک تاڑی ولا کے مارو، میں تہانوں دوہڑے سنانا۔ تمام احباب دی نذر دوہڑا، بھائی عثمان صاحب، ملک مظہر صاحب، ملک طاہر محمود اعوان صاحب، ملک طاہر محمود اعوان صاحب، سردار فیاض کنڈ صاحب، توجہ کہ ساڈا دعویٰ اے، جے تائیں ساہ چلدن اساں سنگتاں نال سٹینڈ آں۔ ہاں ہاں۔ اے دشمن لئی اگ دی وادی ہے، سجناں لئی امن دی لینڈ آں۔ واہ واہ۔ اور اساں سنگت سمیت خودداری وچ کوئی شک نہیں یار گرینڈ آں۔ اے بھلا کہیں پچھے جہازی کیوں بھجیے، اسی کملیا برینڈ آں۔ اسی کملیا برینڈ آں، سردار۔ مہربانی۔ جہازی بھائی، 1 منٹ جی۔ سردار فیض، رئیس اعظم آف ڈھوک کنڈ، ملک رئیس آف کیالہ ہال مقیم بحرین، بھائی سفیر اعوان صاحب، بھائی عامر فرام تلہ گنگ، انہاں دی فرمائش ہے کہ اے دوہڑا دوبارہ پڑھو جی۔ جی مہربانی۔ سردار فیض کنڈ صاحب، بھائی رئیس کیالہ صاحب، بھائی سفیر صاحب، جملہ احباب، جملہ کیبنٹ نوں۔ بھائی سردار فیض کنڈ صاحب، ساڈا دعویٰ اے، جے تائیں ساہ چلدن اساں سنگتاں نال سٹینڈ آں۔ اے دشمن لئی اگ دی وادی ہے، سجناں لئی امن دی لینڈ آں۔ اور اساں سنگت سمیت خودداری وچ کوئی شک نہیں یار گرینڈ آں۔ اے بھلا کہیں پچھے جہازی کیوں بھجیے، اسی کملیا برینڈ۔ ہاں ہاں سردار، اسی کملیا برینڈ آں۔ راضی والا زوردار تاڑی ہونی چاہیے یار گوندل دے ناں تے۔ اے پچھلی وارڈ والے لگنا اے سم گئے نے۔ اس پاڑی والے دکا خاموش ہن یار، مہربانی کرنی، تھوڑا جہا جاگ کے باہنا اے۔ اک دوہڑا میرے بھرا، اج دی تقریب دے دولہا بھائی وقاص کاشی صاحب، تہاڈے واسطے کہ میرا محسن بخت تے شاہیاں دے شالا رانی بوٹے ساوے۔ واہ واہ۔ میرا محسن بخت تے شاہیاں دے شالا رانی بوٹے ساوے۔ سدا مانے سکھ دیاں سیجاں نوں، دکھ قطعاً نہ نیڑے آوے۔ واہ واہ۔ اور وڈا سجن چودھار اچ نہ ہووی، تیرے گیت زمانہ گاوے۔ اے تیرے سر توں جازی دعائیں منگدا، ڈھل بخت دی شام نہ جاوے۔ واہ واہ، کیا بات ہے جازی بھائی، بہت اچھے۔ سائیں، میرے خلق دے چڑھے ہوئے اپنے رنگ نوں راہ ویندیاں جازی دھو نہیں۔ سردار، توجہ۔ کوئی حکم دا سا تیری الفت وچ میں پورا کیتا جو نہیں۔ واہ واہ۔ توں ہک واری ہانڈی چ پے جاویں، او اگلے راہندے ڈھو نہیں۔ سائیں دوہڑا کہ میرے خلق دے چڑھے ہوئے اپنے رنگ نوں راہ ویندیاں جازی دھو نہیں۔ کوئی حکم دا سا تیری الفت وچ میں پورا کیتا جو نہیں۔ چھت مان دی بھوئیں تے آ لگسی، بہوں یار اچیرڑا ہو نہیں۔ توں ہک واری ہانڈی چ پے جاویں، او اگلے راہندے ڈھو نہیں۔ واہ واہ، کیا بات ہے گوندل صاحب، بہت اچھے۔ اور میری اکھیاں بکھیاں دکھیاں نوں دیدار تیرے دا شوق اے۔ میری اکھیاں بکھیاں دکھیاں نوں دیدار تیرے دا شوق اے۔ اے نالے سرخ گلابی بلیاں چوں اظہار تیرے دا شوق اے۔ واہ واہ۔ اور میرے گل چ جازی باہواں دا ہووے ہار تیرے دا شوق اے۔ اے دنیا دی ہر شے ہک پاسے، بس پیار تیرے دا شوق اے۔ واہ واہ، کیا بات ہے۔ اور ساری زندگی، ساری زندگی پا کے رکھیا ہے تعویذ جنہاں دے ناں دا، جیندے سر تے کڑکنی دھپ دے وچ ہاں آسرا بنیا چھاں دا۔ اے جن سکھ دی نیندر سماون کیتے دتا نرم سرہانا بانہہ دا، او پچھوں کنڈی جازی آہدے ہن، اے تاں جھلے ڈھیر جہاں دا۔ واہ واہ، کیا بات ہے، زوردار تاڑی ہونی چاہیے۔ بلال بالی صاحب، لج ڈھونڈیاں وی نہیں ہن تاں لبھدی پئی، ہر کوئی ایتھے مطلب سریندا ودے۔ واہ واہ۔ اندروں چھریاں تے باہروں محبتاں دی رٹ ہر بشر اج زمانے تے لیندا ودے۔ نفسا نفسی دا عالم اے، سوچے وی نہیں ایتھے حامی اے نہ کوئی مددگار ہے۔ اوئے کیڈا کملا ہے جازی جو اس دور اچ گھروں دانداں دے لسی ڈڈھیندا۔ واہ واہ، کیا بات ہے گوندل صاحب، زوردار تاڑی ہونی چاہیے یار۔ دانداں والے بیٹھے، دانداں دے علاقے، ہک دفعہ زوردار تاڑی ہونی چاہیے۔ اور ہک دوہڑا بھائی الیاس خان پڑھیا، بڑا وائرل ہویا کہ گل ہوش اچ رہ کے کردے ہاں، مدہوش تے تھئے ہوئے کوئی نہ۔ اے سر لج دے پاروں نہ چیندے، ہتھ پیر جو رہے ہوئے کوئی نہ۔ اور ہاں نوکر جازی سجناں دے، پیریں ہر دے پئے ہوئے کوئی نہ۔ اے کوئی ایرا غیرا ہتھ پا لے، اساں ایڈے ہی گئے ہوئے کوئی نہ۔ واہ واہ، کیا بات ہے۔ اور تن کڈھ کے اوکھیاں پہراں چوں ہا ہس کے لایا ہاں نال اے۔ اے چچلاندی تیری زندگی نوں دتے ساہ اپنیاں ساہاں نال اے۔ واہ واہ۔ اور ہن محسن نال مقابلے کردا ایں، آئے بخت دی عارضی چھاں نال اے۔ اے توں وی چودھری جازی بن گیا ہیں، ناں لا کے ساڈے ناں نال اے۔ واہ واہ، کیا بات ہے۔ اور نبض نہ تک، ہجر ہے مرض، مکا سکدیں تپیڑے چا، وصالِ یار جیہا سکھ توں دیوا سکدیں تپیڑے چا۔ اور تیری ڈگری تجربے نوں میں جازی آپ من ویساں، اے اتھرو واہندے اکھیاں چوں سکا سکدیں تپیڑے چا۔ واہ واہ، کیا بات ہے۔ بہت مہربانی جناب ملک انصر آف ڈرابی، حوصلہ افزائی دے بے انتہا شکر گزار۔ بھائی علی رضا صاحب، بہت مہربانی۔ آخری دوہڑا تمام دوستاں دی نذر کہ اے زندگی، بھائی بالی صاحب، ملک الفت صاحب، بھائی طلال ڈار صاحب، ملک طاہر محمود اعوان صاحب، فخر بھکھی، کہ اے زندگی بگا جیہا دھاگا ہے، لگی ذری جیہی چھک اس ترٹ ونجنا ہے۔ واہ واہ۔ ملک طاہر محمود اعوان صاحب، اے زندگی بگا جیہا دھاگا ہے، لگی ذری جیہی چھک اس ترٹ ونجنا ہے۔ اے سانگا جیڈا وی مضبوط ہویا، آؤنی جدن قضا وت پھٹ ونجنا ہے۔ واہ واہ۔ اور مر گئے نوں کداں کوئی یاد کریندا ہے، ہتھوں یاد دا دامن چھٹ ونجنا ہے۔ اے کجھ عمل کمال ہے دنیا دا، اے میلہ جازی لٹ ونجنا ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ والسلام، پاکستان زندہ باد۔ سامعین محترم، ہک دفعہ بھائی جازی گوندل دے ناں تے زوردار تاڑی ہونی چاہیے۔ بڑی